میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا بچپن دے فضائل دے معجزہ سننا ہے۔ حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم عام بچیاں ورگے نہیں دے، جنہیں ایک مہینے دے وچ بچے عام بڑے ہوندے، میرے مصطفیٰ ایک دن وچ بڑے ہوندے۔ حضرات گرامی قدر، میرے کریم آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جدے بلے 2 سال دے ہوئے نے، 2 سال دے ہوئے نے، تے اپنی اماں حلیمہ نو فرمایا اماں میرا ویر عبداللہ نظر نہیں آندا۔ اماں حلیمہ فرماندیاں نے بیٹا او بکریاں چارن واسطے گئے نے، میرے آقا نے فرمایا کیڑیاں بکریاں؟ سیدہ حلیمہ سعدیہ فرماندیاں نے جنیاں اللہ نے تواڈے صدقے عطا کیتیاں۔ میرے کریم آقا امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کل میں بھی جاؤں گا، کل میں بھی جاؤں گا، میرا ویر گرمی دے اندر توپ دے اندر جاندہ ہے تے میں ٹھنڈیاں چھاواں دے بناوا تے ٹھنڈا پانی پیناوا، اے میں گوارا نہیں کردا، میں بھی کل جاؤں گا۔ سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نا میرے لال دشمن بڑے نے، حسد کرنے والے حسد کر دینے۔ میرے آقا نے فرمایا جندہ رب نگہبانے انہوں کوئی بھی نقصان نہیں ہوئے گا، انہوں کوئی بھی نقصان نہیں ہوئے گا۔ اصرار کیتا، دوسرا دیہڑا آیا تے سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا ٹھہرو، غسل دیتا، سرما لایا، تیار کیتا تے اپنے بیٹے حضرت عبداللہ نے فرمایا جنہیں رضائی بھائیس میرے مصطفیٰ کریم آقا صلی اللہ علیہ وسلم کہ اپنے مکی بھائی دا خیال رکھنا ہی تپے نہ بین دیں، تپے نہ بین دیں، چھامیں بانا ہی۔ تے سیدہ حلیمہ سعدیہ کتے ہی فرماندیاں جنگل دے سارے پاس بکریاں لے جائے اے کھبے پاسے نہ لے جائے، جے سمجھ آدھی پی تے بول چھڑے پاسا کھبے پاسے نہ لے جایا جے۔ تے میرے مصطفیٰ عمر کنی ہے 2 سال تے خرامہ جدو ٹرے ہو مندے اس زمین تے ٹکڑے تے جدو ودو ہاتھ میرے آقا نے قدم رکھے ہو مندے تے کی منظر ہوئے گا؟ کسی نے کیا خوب کیا، ایک دعائیہ کلمات بھی اتنال مل کے پڑھنا ہے، وہ منظر کشی کرتا ہے گا یا رب تے تم ہور نہ منگا، یا رب تے تم ہور نہ منگا، تے مینو یار دے دیس پچا دے، تے جتھے جھاڑو دین فرشتے، جتھے جھاڑو دین فرشتے، تے وہ سونا شہر وکھا دے۔ سارے بولو ایک اور آمین۔ جتھے جھاڑو دین فرشتے، تے وہ سونا شہر وکھا دے، جن گلیاں دے وچ سونا پھریا، او جن گلیاں دے وچ سونا پھریا،
بنا دے تے عظمت جے کرم کمائے تے اینو یار دے دیش پہنچا دے اینو یار دے دیش پہنچا دے اللہ سانو بھی وہ گلیاں بکھائے جتھے میرے مصطفیٰ ٹرے ہوندے تے جدو بچہ ٹردا ہے نا تے ماں تے بہن ویکھ کے کہندی سبحان اللہ اج جدو اللہ دا حبیب ٹریا ہوئے گا رب نے فرمایا گا سبحان اللہ تے میرے مصطفیٰ نے نا انج کرتے ڈنڈا رکھیا موڈے تے حلیمہ سعدیہ نا دروازے تے کھڑیاں ویکھ دیاں پیاں نے جدو حضور پہاڑ دی اوٹ ہوئے تے پھر واپس آ گئیاں حضور علیہ السلام جا رہے ہیں تے ایک بدل دا ٹکڑا آ گیا تے سایہ پہ کردے جانا ہے سایہ پہ کردہ ہے بکریاں آگے گئے نے میرا مصطفیٰ پیچھے آ حضرات گرامی قدر میرے مصطفیٰ کریم آقا صلی اللہ علیہ وسلم ٹر دے پینے حلیمہ تیرے مقدران تے ناز کرانگا اج پیارا حبیب میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم جن معراج دی رات رب دا دیدار کرنا ہے جدہ جبریل آکے پیر پہ جمعے اج اپنی اماں حلیمہ دیاں بکریاں چارن واسطے جا رہے ہیں بکریاں جا رہی ہیں حضرات توجہ کرے جی جس وقت جنگل آیا تے بکریاں جان بوجھ کے ادھر ٹریاں جدھر شیر رہندے ادھر ٹریاں جدھر شیر رہندے نے بڑی کوشش کی تھی موڑن دی پر کوئی نہیں موڑ دیاں تے کتابوں میں بڑی پیاری گفتگو ہے اج بکریاں نے بھی پتہ ہے ساڑھے نال او ہے جرا شیران دا بھی نبی ہے اج ساڑھے نال اوے جیڑا شیران دا بھی نبی ہے حضرات گرامی قدر بکریاں ٹردیاں جا رہی ہیں ادھر جا رہی ہیں جدھر شیر رہندے نے اما حلیمہ نے منع کیتا سی بکریاں ادھر نہ لے کے جایا جے ادھر درندے تے شیر رہندے نے اج بکریاں جان بوجھ کے ادھر جاندیاں پیاں نے جدھر شیر رہندے اج انہاں نے بھی بتائے ساڑھے سر دے اللہ دا حبیب خواجہ غلام فرید دے بڑی منظر کشی فرماندے نے آپ فرماندے نے عملہ والے لنگ پار گئے عملہ والے لنگ پار گئے تے غافل وہ دیکھاندے غلام فریدہ ڈبن نہ دیندے ہندے کامل پیر جنانے غلام فریدہ غلام فریدہ ڈبن نہ دیندے ہندے کامل پیر جنانے عبداللہ نے ویکھیا پریشان ہو گئے بکریاں آج ادھر پیاں جاندیاں نے موڑن دی بڑی کوشش کی تھی پر موڑدیاں نہیں دیاں عبداللہ پریشان ہو گئے میرے آقا نے فرمایا پریشان نہ ہو عرض کی تھی آقا ادھر شیر نے اماں نے منع کیتا سی تے جے شیران نے حملہ کیتا بکریاں بھی کھا جان دے تے نقصان پہنچاون دے میرے آقا دی عمر 2 سال تے آپ مسکرا پے فرمایا عبداللہ نقصان پہنچانا تے دور دی گل ہے او ساڈے ول ونگی اکھ کر کے بھی نہیں ویکھے دا ادھر شیراں نوں پتہ چلے بکریاں آئیاں تے شیر آئے حضرات گرامی قدر جڑے ویلے شیر کے آیا
انہیں ویکھیا نظر پہ گئی والضحا دے چہرے والد واللیل دیاں زلفاں والد نظر پہ گئی سارا خمار اتر گیا سارا غصہ اتر گیا سر محبوب دے قدماں چ رکھیا عرض کردا السلام علیکہ یا رسول اللہ السلام علیکہ یا رسول اللہ۔ اچھا بھائی شیر نو پتہ ہے اللہ دے نبی نے شیر نو پتہ ہے اللہ دے نبی نے تے کیا میرے مصطفیٰ نو پتہ نہیں میں بھی اللہ دے نبی ہوں؟ کئی اندن حضور نو 40 سال بعد نبوت دا پتہ چلیا میں کہ شیر نو پتہ ہے اللہ دا نبی ہے اللہ دے نبی نے اس شیر نو پتہ چلتا پہ کہ تینوں کیوں نہیں پتہ چلیا تے میرے مصطفیٰ نے شیر نو کنوں پھڑیا کان چ کچھ آکھیا ہوئی آکھیا ہے گا او شیرہ دوڑ جا تینوں پتہ نہیں میری امہ حلیمہ دیاں بکریاں شیر واپس چلے گئے جنہیں پہلے شام دا ویلا ہویا مزہ لے کے سنے جو حضور دا ذکر حضرات شیر واپس چلے گئے شام دا ویلا ہویا امہ حلیمہ دروازے دے کھڑیاں انتظار پیاں کر دیاں تے گھر واپس آئے تے اپنے بیٹے عبداللہ نو پوچھن لگیاں پہلے حضور علیہ السلام کو پوچھیا کہ تہاڈا دن کیویں گزریا میرے مصطفیٰ نے فرمایا بڑا سونا گزریا ہے عبداللہ کو پوچھا کوئی پریشانی تے نہیں ہوئی